اکل پاکیزہ خیال گیا نہ بڈھی نو ویکھنا ہے نہ اودی عورت نو ویکھنا ہے جنوں ویکھ لو گے دماغ وچ بہ جاوے گی جدوں دماغ وچ بہ جاوے گی پھر دل وچ لے جاوے گی تے جدوں دل وچ لے جاوے گی پھر دل نو لے جاوے گی دل نو لے جاوے گی اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا اے ایمان والے ہو وَيَغُضُّونَ مِنْ أَبْصَارِهِمْ اپنے نظریں تھلے رکھو کوئی بھی جاندی پئی تینوں کی پتہ شیطان کتھے ماردا ہے کوئی بھی جاندی پئی تیرا دل لگ گیا گل گئی جتھے دل لگ گیا بندہ گیا اور دل لگی کملی شاید مکھی تو بھی زیادہ بیکار ہے جی میں مکھی تے بیندیا کسے جا دے پتہ نہیں لگدا کتھے پوے گی مسیت جی بیٹھ سکدی بیت الخلاء وچ پخانے دی بھی موت پئی بیٹھ جاندی تے کتاب دے بھی دل ایویں ہے یہ اگر مسیت وچ کھڑا ہے تے اعتبار نہ کری جدوں بڈھی ویکھ گئے اودے پیچھے ٹر پو مکھی ہے اپنی نیکیاں دی باتاں دے مان جتنی وڈا نیک بن جاویں کدی اپنے تے اعتبار نہ کری بھئی ہن میرا نفس پاک ہو گیا ہے میں بڈھیاں نو ویکھاں تے کچھ نہیں آندا نام مرادہ جدوں پاک ہوے خطرہ ڈھیر ہو جاندا ہے سب سیاں رل پانی نو آئیاں ایتھوں کوئی مڑسی بھر کے جنہاں نے بھر کے سر تے تریا ہے وہ پیر رکھن ڈر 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 ہاں وہ پھر ہاتھی جی میں تلکدا نا تو پھر آپ اٹھی نہیں سکدو ایویں فقر تے علم والا قوم دا وڈیرا جدو آپ تلک پوے اتری دا پھر اینوں کوئی نہیں اٹھا سکدا ہن اساں سارے اٹھان لگے سارے اٹھ رہے نے تے جدو ہاتھی نہیں اٹھنا تے تیرا پیو کیویں اٹھے گا سنی مسلمان تو اب نبی کیا کہے گا یہ بیوی ہے عورت ہے سب کچھ یہ دنیا کو اللہ تعالیٰ نے تیرے لیے بنایا ہے کینے واسطے لیکن ایک شرط ہے بنایا انہوں نے تیرے کیتے لیکن یہ سارے کچھ نہ تے اپنی مرضی نال نہیں لینا تے کتاب بھی اللہ طرف آ گئی ہے اور میں بھی تیرے نال ہاں کلی کتاب نہیں رسول ہی نال آیا ہے رسول بھی جو کملیا کی کتاب دی گل سمجھ نہ آوے تو استاد نال ہی کھڑا ہے قربان ونجا بے نیاز دے رحمتیں تو غنی العالمین ہو دے انہیں کتاب لا جواب دیتی ہے رسول بھی لا جواب عطا فرمایا ہے ہاں میرے بابا کیا کرسی رسول روحانہ نال لو سے انہوں تعلیم علم صحیح دے گا معرفت صحیح دے گا تزکیہ باطن کرے گا اخلاق عالیہ عقائد حقہ اخلاق عالیہ اعمال صالحہ معاملات خالصہ جدو دے دیندا ہے پھر روح جیڑی ہے نا جیڑی گپی پئی ہوندی ہے دنیا دے رشتے وچ اپنی مرضی نال تے خواہش نال پلیت نال حرمت نال وہ شریعت ہوندی ہے حلال حرام پاک پلیت دی تمیز کر کے اور روح نو پھر اس مقام تے پہنچا دیندی ہے جتھے روح رب العالمین دا اس کائنات دے وچ بھی مشاہدہ کرتی ہے صفات دا بھی مشاہدہ کر دیئے ذات دا بھی مشاہدہ کر دیئے جدو روح مقام مشاہدہ دے پہنچ جان دیئے رب نو ویکھن والے مقام دے تو پھر ایتھے جا کے عاشق جڑا ہے وہ دی ہر وقت روح خود جی میں عالم ارواح ہوندی ہے ایویں وہ دی دعا روح تزکیے دے تصفیہ دی وجہ تو جو عالم ارواح دی حالت تھی کہ روح دے سامنے خدا دے سامنے روح ہی ایتھے پھر عالم نبی دے شریعت نو منن دے نال پیر دے مرشد دے استاد نو منن دے نال حلال حرام دی تمیز دولت اپنی مرضی نال عورت نال اپنی مرضی نال حکومت اپنی مرضی دینا صلح جنگ اپنی مرضی دینا دوستی یاری اپنی مرضی دینا جدو ہر دنیا دا متعلق معاملہ اللہ رسول دی مرضی نال کرو گے پھر نتیجہ کی نکلے گا کہ تیری روح رسول دے روح دے نال روح دی رسول دی روح دا تیری روح دے تے عکس پوندا رسی جے عکس پے جاوے تے مہر علی بن جاندا ہے داتا علی حجویری بن جاتا ہے غوث الاعظم جیلانی بنتا ہے وہ بھی انسان سڑپ سا بھی انسان ہے وجہ کیے انہیں شریعت رسول دے نال لگ کے تعلیم تربیت تہذیب سکھ کے انہیں اپنی روحانو مشاہدے دے مقام دے پہنچا دیتا ہے جی میں عالم ارواح ہوئے سن اس دنیا میں بھی انہیں دی وہی عالم ارواح والی حالت ہے اب خدا کو وہ دیکھتے ہیں خدا تو انہیں دیکھتا ہی تھا نا اب یہ خدا کو دیکھتے ہیں یہ حالت بن جاوے تے جی یہ حالت ہوئے مخلوق نو ویکھن والے نو ولی نہیں آدے خدا نو ویکھن والے نو ولی آگے نے میری گل سمجھ گئے ہو نبی رسول کیوں ہوندے نے آپ تو خدا نال ملے ہوندے نے مخلوق کو ملاونا ہوندے نے کنوں ہونے دا مطلب نکلیا مومن جیڑا انسان ہے اور رسول تو بغیر نہ ہوندا خدا نال تعلق بن سکتا ہے جے تک روح دا خدا نال ایمانی دے تقوی تے محبت دا تعلق نہ جڑے روح کدی بھی انسان نال نہیں رہ سکتی چوریاں ڈکیٹیاں قتل و غارت ہن اللہ تعالیٰ دے ارواح مقدسہ جنہاں نو انبیاء اور اولیاء آکھدے نے کدے نبی ولی بھی کسے نو دکھ دیتا ہے At some point in our lives we just sort of become a story. So like a great chick جنہاں دی خدا نال لگی ہوئے خلقت دے رحم کر دینے کی کر دینے خلقت دے کی رحم کر دینے میاں شیر ربانی رحمت اللہ علیہ
آپ دے مرشد خانے تو آئے گدھا کھوتے اتنے کنک لدی ہوئی سی تے لنگے پہ لنگے اتھوں لنگے میاں صاحب والی واٹ تو مکان شریف کوٹلا شریف والے پاس تے رش جدو آئے وہ کھوتیاں نو تے کنک شنک نہ لا کے رکھی بھی تھے قیام کریے رات گزاریے تھک گئے سویر ہوے گی پھر کم تے میاں صاحب ساری رات کی کردے رہ گئے کھوتیاں دے پیر دباؤندے رہے عمر دا پوچھا حضور اشرف المخلوقات ہو کے انہاں دے پیر پہ دبے دے انہاں کہا کملیو یہ بھی تے آخر مخلوق ہے انہاں دے اندر بھی جان ہے انہاں نو بھی تکلیف ہوندی ہے انہاں نو بھی دکھ ہوندا ہے وہ کملا جڑے حیواناں دے اتنی شفقت کردے نے وہ انساناں دے کتنی مہربان ہون گے مر جو گیا مک گیا ضمیر مر گئے نے روحاں مر گئیاں نے جسم دے نال زندہ ہیں روحاں ضمیر مر گئے نے صرف روح ساری جسم وچ کھڑی ہے لیکن روح دا خدا نال کوئی رشتہ نہیں جدو روح جسم وچوں نکلے سمجھو جسم مردہ تے جدو خدا دے روح دا تعلق ٹوٹے سمجھو روح مردے ہن ساڈیاں روحاں مردے نے جسم زندہ نے کافر اور منافق دا ہی حال ہوندا ہے او دا جسم زندہ ہوندا ہے لیکن او دی روح مردہ ہوندی ہے تے جڑا مومن دے فقیر ہوے او دی روح زندہ ہوے او دا جسم مردہ بھی ہوے نا قبر وچ پھر بھی زندہ ہوندا ہے ہون میرا بابا خالق دے مخلوق ہے تمیز تعلیم نال کی دے نال رسول آندا ہے نبی آندا ہے سارے لوگاں نوں دعوت دیندا ہے کہ میں اللہ دا پیغمبر ہاں رسول ہاں دی طرف میں پیغام لایا کیونکہ موت تو بعد تساں دے ول جانا ہے لہذا انہوں حساب کتاب ہی دینا پینا ہے تو لہذا اپنی تساں پاکیزہ زندگی گزارو ہن ایندا مطلب ہے رسول جدوں بھی آندا ہے لوگاں ول وہ تعلیم لے کے آندا ہے تربیت بھی لے کے آندا ہے قانون اور حکومت بھی لے کے آندا ہے وہ فرماوندا ہے عبادات تعلقات معاملات حکومت سلطنت دولت عورت یہ جتنی چیزاں نے انہاں سب نو میرا آکھو لیکن مرضی رب دی میرا آکھو لیکن مرضی رب دی مننی ہے جدوں تساں رب دے قانون دے شریعت نال چلو گے پھر تساں بہترین انسان بنو گے رب دا تواڈے اوتے اعتبار تواڈا رب دے اوتے اعتبار بندے دا بندے دے اعتبار بندے دا بندے دے اعتماد بس اصل زندگی وہی ہے کہ بندہ بندے دے اعتماد کردا ہوے تے بندہ رب دے اعتماد کردا ہوے ہن میرے دوستو یہ دا مطلب ہے بندہ پتہ ہی ہون تینوں دساں نبی دے دشمن بھی ہیں تے دوست بھی ہیں یہود نصارا دشمن ہیں مشرک دشمن ہیں دہریے دشمن ہیں فلانے یہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات دے سارے دشمن کیوں بنے نے کہ آپ دے ایمان نہیں لیاندا شریعت نہیں منیا انہیں آکھا اپنے ملک وچ اپنی مرضی کران گے اللہ دے رسول نے فرمایا خدا دے ملک خدا دی مرضی چلے گی تہاڈا قانون نہیں چلے گا قانون خدا دا چلے گا